السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم جناب صبح 10 دا وج گیا تے عید دا جناب اج دوسرا دن ہے۔ چھت تے چڑھے آں، میں کہیا چلو ولاگ شروع کرنے آں، نالے ویکھنے عید دا دوسرا دن ساڈا کس طرح لگدا، کی کی کرنے آں۔ تے کرنا کی ہے، انشاءاللہ جناب اج قربانی وی کرنی ہے، فیر گوشت وی پنڈ تقسیم کرنا، سارا کجھ تہانوں دساں گے کس طرح قربانی کرنے آں، کس طرح گوشت تقسیم کرنے آں۔ ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے گا۔ تے دوسری گل جناب، اج موسم بڑا کمال دا جے، کل تے بہت زیادہ گرمی ہے تے اج جناب ہوا شوا وی وگدی ہے۔ ہاں جی، ویکھیا جناب، بہترین موسم بنیا۔ کل تے کوئی حال نہیں جے، گرمی بڑی، سیک ہے، لوواں وگدیاں پئیاں نے، کل بہت زیادہ لو آئی جے۔ تے اج جناب ایہہ موسم بڑا ہی پیارا بنیا تقریباً۔ ہاں جی، ٹھنڈ وی ہے ہی ہے تے نال ہوا وی ہے۔ ہاں جی، ہن جناب حویلی چلنے آں، ساڈے قصائی وی آ رہے نے، قصائیاں نوں کال کیتی، آہندے نے گھنٹے تک آواں گے۔ ہن تھلے چلنے آں، پہلے کپڑے چینج کرنے آں، فیر حویلی چلنے آں، جا کے قربانی کرنے آں، فیر انشاءاللہ گوشت تقسیم کراں گے پنڈ وچ۔ تے ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آوے۔ تے ہن پہلے تھلے چلنے آں، کپڑے چینج کرنے آں، چاہ پانی پینے آں، فیر حویلی چلنے آں۔ ہائے ہائے، ہوا ویکھ لئی اے، ماشاءاللہ، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ ہاں جی، اس پہلے پاس زبیر کبوتر اڈا رہے آ، کبوتر رکھے نے چنگے۔ کبوتر والے بندے دی وی جناب کوئی زندگی نہیں ہوندا، سارا دن اتوں ویکھدا رہندا ہے، اتوں اسمان والے ادھروں آوے دا کبوتر، ادھروں۔ تے او جناب کاں وی اڈدا پیا ہووے نا، اوہنوں شک کبوتر ہی اڈدا پیا۔ چل ہن ویکھ لے اتوں کہ میں تیرے واسطے کھڑیا، میں کس ٹائم اتوں ویکھے گا۔ ایہہ تھلے بہہ کے اتوں میں ویکھیا جی۔ اے لو جی، تھلے آئے، چاچو جان ستے پئے نے۔ چاچا ستا ہی رہندا رات دن۔ چاچا، او چاچو جان۔ چاچو جان۔ کی گل پڑی؟ اچھا، اچھا، باہر چلیے حویلی کے؟ چلیے باہر حویلی۔ ہاں جی، ویکھ لو، چاچے اپنا آواز چینج کر دتا، بخار ہے منا۔ ہائے، گلا خراب ہویا۔ چاچا، بہانا نہ لا، قسم تو بہانا پیا لانا ہے، مینوں پتہ ہے۔ قسم والی گل ہے، چاچے ہنی ترے ٹپ مروڑ کے تے ہن سستی چڑھی گئی چاچے۔ کتھے اک کھادی؟ اٹھ کھلو چاچا، چلیے حویلی کے۔ حویلی کیا کرنی؟ او کرم والا قربانی کرنی کہ اٹھ کھلو، اٹھ کھلو چاچا، چلیے۔ ٹائم تھوڑا ہے نا چاچا یار، اٹھ کھلو۔ اٹھ کھلو، چلیے۔ زیادہ مزہ۔ چاچا جناب ساڈا پورا ایکٹر ہے، قسم والی گل ہے، جدوں کم تے نہ سونا دل ہووے، آواز چینج کر لیندا۔ پتہ نہیں کے کمپیسٹر لوایا اس اندر، سینسر لگے نے چاچے۔ چلو نا، چلیے سرکار۔ چوڑا مار دے یار۔ چاچے سچے عید کونی دتی تک۔ اوئے۔ چل وہاں دسی۔ اچھا، اچھا، دیساں 1000 اک کے۔ 1000 اک، میں ڈنگی جانا، میں دوائی لیاونی اپنی۔ او چاچا، کی ہے تینوں، کی ہے؟ مینوں ہے۔ ہاں، بخار تے ہے نا، ماڑا ماڑا ہویا۔ بخار آئی ہے۔ چاچا، جیہڑے بندے نوں بخار ہوندا، 2 دن روٹی نہیں کھاندا، قسم ہے۔ تے چاچا جناب صبح دو تے دیہاڑی دو تے شامی تن، قسم ہے۔ چلو چلیے نا حویلی کے۔ میں بڑے ڈنگی جانا، میں دوائی لیاونی، میں مرنا پیا توں۔ اے لو جی، چاچو جان تے جواب دے چھڑیا، ہن اسی چلنے آں حویلی، جا کے قربانی کرنے آں۔ قربانی کرنی ہے۔ اے لو چاچا، پتہ جا ٹر جانا، مگروں لے۔ جا، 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 جا۔ اے لو جی، حویلی پہنچ آئے تے مہان اگوں ویڑی لے کے پیا آندا۔ ہاں، مہان آ گئے نہیں کرن والے۔ جی ہاں۔ چلو سرکار فیر۔ اے لو جی، ویڑی the time آ گیا۔ آرام نال پیڈی رکھیں، پیڈی رکھیں، پیڈی رکھیں۔ کی حال ہے، سناؤ، ٹھیک ہو؟ فٹ ہو؟ سناؤ، کی حال ہے؟ پانی پیانا ہی ہے سوئیے۔ کرمال، او بے ہائے۔ اے لو جی، الحمدللہ قربانی اسی کر چھڑی اے تے گوشت دیاں ڈھیریاں لا چھڑیاں نے، گوشت ہن پیک ہووے دا تے فیر تقسیم ہووے دا۔ ہاں جی، اور اس ویلے مہمان ساڈے آئے نے، سفیان صاحب۔ کی حال ہے سفیان صاحب، ٹھیک ہو جناب؟ ہاں جی، اس ویلے راجہ صاحب وی چاہ پی رہے نے۔ ہاں راجہ صاحب، کی حال ہے، ٹھیک ہو؟ ہاں جی، ادھر نکے نکے سارے بیٹھے نے۔ اور ادھر گوشت دی پیکنگ ہو رہی ہے، تقریباً کلو کلو پا رہے آں گوشت شاپراں دے وچ۔ شاپر کھول کھول کے دئی جا۔ صاحب، ٹھیک ہو گئی۔ پانی کو مارنا ہے۔ ایہہ لو جی، نالوں نال پیکنگ ہوندی پئی تے نالوں نال اسی وچ رکھنے آں پئے۔ رکشے والا آ لیا، جوں جوں رکشے والا آ وی جاوے تے نالوں نال اسی دئی جاواں گے، پنڈ وچ ورتاواں گے انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ایہہ لو جی، نالوں نال نکے نکے اتھوں گوشت کھڑی وی جاندے نیں شاپراں وچ پوا کے۔ کوئی جیہڑے اتھے آ گئے نیں، اوہناں نوں اتھے دے رہے آں، جیہڑے نہیں آ رہے، اوہناں نوں گھر ہی گھر جا کے دیاں گے انشاءاللہ۔ چلو لے چلو پتر ہن کے۔ کتا کیا دا؟ کتا نہیں کھا لگا، اوہ رجے ہے کھا کھا کے اوجڑیاں۔ ایہہ لو جی، ایس ویلے شمریز آ گیا، اوہنوں کال کیتی ہے، میں کہیا رکشہ لے کے آ، تے رکشے تے رکھیے دو ٹب۔ ایہہ لو شبیر وی نال آ گیا، شبو صاحب۔ ایہہ لو جی، ایہہ دو ٹب نیں، اوہ رکھنے آں رکشے تے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو۔ شبیر کولوں پچھ لینا جتھوں شروع ہونا ہے۔ یار، مینوں چوکھا تے نہیں پتہ، لیکن ایہہ وی واقعی ماشاءاللہ کنے سارے بابے کہنے وی قربانیاں نیں، غلام حیدر ماچھی دی کوئی نہیں ہے، اقصیٰ دی کوئی نہیں ہے۔ چلو دئی آونے اک اک نا صحیح۔ ثنا کمار۔ ہاں، ثنا کمار ہے۔ ہاں۔ چلو کک مارو، اللہ دا ناں لو۔ پاپا جی، او پچھے بہہ جان۔ او پچھے بہہ جاندا جے تے اتھوں نکل جان۔ چلو جی، دو پچھے بہہ جان۔ چل بس شبیر، جیہڑے جیہڑے گھر ہے نا، تے گن کے دے آ شاپر۔ کنے گھر نیں ایس گلی؟ اچھا۔ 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 رحمت مچھی۔ صحیح، چک لے جنے گھر ہے نیں ادھر۔ چلو جی، چلو، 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 جلدی کرو۔ او شبیر۔ صحیح ہو گیا۔ ہاں، شاہ جی ڈھونا جے۔ او ڈھوو دے سرکار۔ کون ہے؟ کون نہیں ٹھیک ہے لا؟ پچھے کون ہے؟ ہلا۔ ایہہ لو جی، گوشت تقسیم ہو گیا تقریباً، تھوڑے جیہے پیکٹ رہ گئے نیں۔ ہاں جی سرکی صاحب، کنے گھر رہ گئے نیں تقریباً؟ اچھا، ٹھیک ہو گیا۔ تے گوشت وی بتھیرا پیا۔ ہاں جی، ادھر میاں صاحب وی آ گئے نیں۔ ہاں جی، ایہہ جناب کوٹھی ہے، ساڈے اک چاچو جان نیں، امریکہ ہوندے نیں، ارشد صاحب۔ تے ماشاءاللہ سوہنا کم ہویا، ویکھیا جناب، بہترین کوٹھی ہے۔ ہاں جی شاہ جی، سناؤ کی حال ہے؟ فٹ ہو؟ ایہہ لو جی، پنڈ وچ تقریباً سارے گھر پورے ہو گئے نیں، کوئی گوشت بچ گیا۔ ہاں جی، باہر ڈیرے تے ہوندے نیں، اوہناں نوں دینا گوشت۔ کنے شاپر رہ گئے نیں؟ 10۔ ایہہ لو شبیر، پہلاں 10 شاپر رہ گئے نیں۔ ہاں جی، تے کنے گھر نیں؟ ایہہ دو گھر۔ آ شبیر، ایہہ دو شاپر لے جا، ایہناں دے دے آ۔ او جنیا اوئے۔ او چنو اوئے۔ آ شبیر، لے نا تے اتھے دے آنے صحیح آ کہ اک تہاڈا، اک اوہناں دا ہے۔ گھر اوتھے ہونا۔ جا دے گیا نا، فٹافٹ دے گیا۔ او چنیا اوئے۔ لے جانے دو۔ چل، کنے نیں؟ دو نہیں؟ چنو، کالی وی۔ صحیح ہے۔ لو جی، تن شاپر لے گئے، ترے گھر نیں اتھے۔ ایہہ کار نیں۔ شاکر ہو گیا۔ شاکر وی ہو گئے، تے دو کار نیں۔ عمران۔ ہاں۔ عمران تے شاکر وی ہو گئے، ترے ہو گئے، چار نیں۔ اے لو جی، الحمدللہ گوشت اسی سارا تقسیم کر چھڑیا، گھر پہنچے آں۔ گرمی بہت زیادہ، پانی اگے پیا اے تے ہن پانی پیویے ٹھنڈا ٹھنڈا۔ بسم اللہ دی برکت۔ ہائے ہائے، شکر الحمدللہ۔ ہن جناب اسی نہانے دھونے آں، طبیعت بہت زیادہ خراب اے، منہ اے ویکھیا پکے اے تے صحیح گل بات وی نہیں ہو رہی۔ ہن نہانے دھونے آں، کپڑے چینج کرنے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔